بڑی مہربانی جناب۔ ادب دے وچ وگاڑ بڑے نیں، اندرو اندری ساڑ بڑے نیں۔ بڑی مہربانی۔ سچیاں گلاں۔ اندرو اندری ساڑ بڑے۔ ادب دے وچ وگاڑ بڑے نیں، اندرو اندری ساڑ بڑے نیں، تے درد ونڈاون والے اسلم سجن دو تن چار بڑے نیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی جناب۔ عرض کیتا، چادر چار دیواری تک، چادر چار دیواری تک، پردہ پردے داری تک، عظمت عورت دی ایسے صورت رہوے جے خانہ داری تک۔ زبان بند کری بیٹھے ہو بادشاہو۔ زبان بند کری بیٹھے ہو بادشاہو، اے ابن زیاد توں ڈری بیٹھے ہو بادشاہو۔ بڑی مہربانی جناب، بڑی مہربانی جناب۔ زبان بند کری بیٹھے ہو بادشاہو، ابن زیاد توں ڈری بیٹھے ہو بادشاہو۔ زندگی موت دی امانت ہے، اندر وڑی بیٹھے ہو بادشاہو۔ خاکیاں دے حوالے نال اک مصرع عرض کیتا، سامنے آویں جے بھارتی کتیا توں، تیری کنڈ چ کدی نہ وار کردا۔ سامنے آویں جے بھارتی کتیا توں، تیری کنڈ چ کدی نہ وار کردا۔ تیرے منہ چوں کھچ زبان لیندا، نالے ٹوٹے وی کئی ہزار کردا۔ مڈھوں، مڈھوں۔ اچھا۔ سامنے آویں جے بھارتی کتیا توں۔ تیری کنڈ چ کدی نہ وار کردا۔ تیرے منہ چوں کھچ زبان لیندا، نالے ٹوٹے وی کئی ہزار کردا۔ تے بچہ بچہ، بچہ بچہ غازی علم دین بنیا، اپنے پیار دا پیا اظہار کردا۔ دو جہانی او ردیا جائے اسلم نال نبی دے جیہڑا نہیں پیار کردا۔ سوہنی گل۔ بڑی مہربانی جناب۔ فرمائشاں بڑیاں نیں میری جیب وچ، لیکن ایہہ بھئی پابندیاں وی نیں۔ دل ہتھوں، دل ہتھوں مجبور ہاں میں۔ آ بھائی، آ شعر سننے جے، چوں چوں دا مربع بند کرو۔ بسم اللہ، بسم اللہ۔ دل ہتھوں مجبور ہاں میں، تائیوں چکنا چور ہاں میں، تینوں کول بٹھاواں کنج، اپنے آپ توں دور ہاں میں۔ اساں تے بے وفا نہیں لکھنا، تینوں کجھ خیال نہیں ہوندا۔ اساں تے بے وفا نہیں لکھنا، تینوں کجھ خیال نہیں ہوندا۔ او سجن ویکھ کے غیر دے بوہے، ساتھوں دل سنبھال نہیں ہوندا۔ بڑی مہربانی۔ تے جے عوام پسند کرنی ہے۔ ٹوکا نال لے کے جانا۔ ہاں۔ ابا جی سناواں گے اج دا شاعر۔ سن کے بھئی دوستو، سن کے ذرا، سن کے۔ ہن کسے نال پیار نہیں کرنا۔ ہن کسے نال پیار نہیں کرنا۔ ہن کسے نال پیار نہیں کرنا، آ جینا ہور دشوار نہیں کرنا۔ اگے ای دکھ بتھیرے نیں، آ نواں کوئی دکھ تیار نہیں کرنا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ بکھی پے گئیاں اوہدیاں یاداں۔ بکھی پے گئیاں اوہدیاں یاداں، لے کے بہہ گئیاں اوہدیاں یاداں۔ موت سرہانے دسدی پئی اے، سچ گل کہہ گئیاں اوہدیاں یاداں۔ جی، استاد۔ استاد ہوراں دے پڑھنے آں جی۔ بڑی خوشی تے کونی اس گل دی ہیگی۔ گل ایہہ بھئی موضوع تے شاعراں واسطے پڑھنا بڑی اوکھی گل اے۔ تے ایہناں نوں چاہیدا اے بھئی تجمل کلیم دا پروگرام اے تے اوہدے تے پڑھنا۔ تے میں شاعراں نوں درخواست کراں گا، ذرا شعراں تے غور کریا جے۔ دیس میرے دی شان تجمل۔ دیس میرے دی شان تجمل، وکھری اک پہچان تجمل۔ اسلم بھیس فقیری اندر، سونہہ رب دی سلطان تجمل۔ بڑی مہربانی جناب۔ اوہدا جد خیال آندا اے، اے اوہدا جد خیال آندا اے، دل چ اک بھوچال آندا اے۔ بیٹا، شعر سنو غور نال، شعر سن کے تے داد دیو جے جی کردا اے تاں۔ اوہدا جد خیال آندا اے، دل چ اک بھوچال آندا اے۔ اے ایڈا جانی جان تجمل، وکھری اک پہچان تجمل۔ تے شعر دے نا، ہر اکھ خون دے اتھر چوئے، ہر اکھ خون دے اتھر چوئے، کلیم دے سجن رج رج روئے۔ تے الفت دا عنوان تجمل، وکھری اک پہچان تجمل۔ تے شعر دینا یاسین، شعر دینا۔ تے شعر دینا، نہیں کردا گل فضول سی او۔ شعر دینا۔ نہیں کردا گل فضول سی او۔ نوکر درِ بتول سی او۔ نہیں کردا گل فضول سی او، نوکر درِ بتول سی او۔ تے ادبی نکتہ دان تجمل۔ ایہہ منہ بند چنگے نہیں لگدے۔ تنویر حیدری صاحب، شعر دی گل ہو رہی اے۔ اوہ کہہ رہے نیں، چپ کر گئے نیں کہ بس ٹھیک اے۔ ٹھیک اے سر۔ بس کرو۔